الحمد لله، الحمد لله الذي لم يزل ولا يزال عليما قديرا حيا قيوما سميعا بصيرا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأكبره تكبيرا. وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله الذي أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. قال النبي صلى الله عليه وسلم: الدعاء مخ العبادة. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ تعالیٰ نا بڑا انعام اور احسان ہویا۔ اللہ تعالیٰ رمضان المبارک نی نعمت دوبارہ نصیب فرمائی۔ آپ صلی اللہ علیہ وسلم رجب نے مہینے وچ دعائیں منگنیاں شروع فرما دیندے کہ یا اللہ، اساں رمضان تک پہنچا دے۔ تاں اللہ تعالیٰ اس رمضان نے مہینے نی عظمت اور برکت اپنے نبی نے ذریعے ماں تے تساں سمجھائی کہ اس رمضان نی کتنی برکت اور کتنی خیر ہے کہ اللہ نے نبی صلی اللہ علیہ وسلم بھی اس رمضان نے حصول نی اللہ تعالیٰ کول دعائیں منگنے پئے کہ یا اللہ، ماں رمضان تک پہنچا دے، رمضان نیاں برکتاں اور رمضان نیاں بہاراں نصیب فرما۔ تاں اللہ تعالیٰ زندگی وچ رمضان المبارک دے دیون اور صحت بھی ہووے، عافیت بھی ہووے، بندہ روزے رکھ بھی سکے، تاں ایہہ اللہ تعالیٰ نی بہت بڑی نعمت اور بہت بڑا انعام ہے۔ اک تاں اس تے اللہ تعالیٰ نا اسی سارے شکر ادا کراں کہ یا اللہ، تساں نا لکھ لکھ انعام اور احسان ہے کہ تساں ایہہ نعمت اساں عطا فرمائی۔ اور شکر خالی زبان نال نہیں ہونا، عملی طور تے بھی کوئی شکر ساڈے تے واجب ہن۔ اور عملی شکر ایہہ واجب ہے کہ رمضان اس طرح گزارنے نی کوشش کراں جیکن اللہ تعالیٰ ساڈے کول چاہنے کہ بھئی روزے نا مہینہ کیکن گزارو۔ تاں بہت ساریاں چیزاں، ہن ساریاں چیزاں چھیڑ دتیاں تاں ہوسن نہیں، لیکن میں اشارتاً صرف دو چار چیزاں گن کے تے بعد اپنے موضوع تے گل کرنا۔ علماء لکھیا، سب توں پہلے روزے نے اندر آدمیاں اپنی نگاہاں نی حفاظت کرنی چاہیے۔ اکھ غلط جائی تے استعمال نہ ہووے، غلط چیز نہ ویکھے اور اللہ تعالیٰ نی نافرمانی اور بغاوت والی چیز توں اپنے آپ بچائے۔ دوسری چیز فرمایا، اپنی زبان نی حفاظت کرے۔ زبان رمضان المبارک نے اندر گناہ نے کم نہ بولے، جھوٹ نہ ابھرے، غیبت نہ ابھرے، جھوٹی قسم نہ چائے، کئیاں دھوکا نہ دے، فراڈ نہ کرے، زبان چوں کوئی ایجا غلط جملہ نہ کڈھے۔ ایہہ زبان نی حفاظت۔ تری شے فرمایا، کنے نی حفاظت کرے کہ میرے کن نے اندر بھی ان چیزاں داخل ہون جنہاں نی ماں اجازت ہے۔ کوئی ایسی چیز میرے کن نے اندر داخل نہ ہووے جس نی اجازت اللہ تعالیٰ نی طرفوں نہیں۔ جتنے بھی گناہ نے کم ہن، اک بندہ غیبت نہیں پیا کرنا، اوہ زبان بند رکھی ہوئی، لیکن دوآ کرنا پیا، ایہہ مزے گھن گھن کے سننا پیا، تے ایہہ کنے نا گناہ ایہہ بھی کرنا پیا۔ اک زبان نا گناہ پیا کرنا اور دوآ اپنے کن نا گناہ پیا کرنا۔ اساں چاہینا کہ اساں آکھ دے کہ یار غیبت نہ کر، میرا روزہ، یا تونڈا بھی روزہ، یا رمضان نا مہینہ، کیونکہ عادت بنی ہوئی ہونی، ایہہ یاد بھی نہیں رہنا بھئی روزہ۔ تے ہکی دنیا نی مدد کرنی چاہیے اس کمے وچ، تاکہ اسی گناہ توں ہکی دنیا بھی بچائیاں اور آپ بھی بچاں۔ تے اکھیاں نی حفاظت ہے، زبان نی حفاظت ہے، کناں نی حفاظت ہے، اعضائے بدن، جسم نے جتنے اعضاء ہن، انہاں نی حفاظت کرنا ضروری۔ ہتھاں نی، پیراں نی، دماغ نی، دل نی، گناہ نے خیالات اور وسوسیاں توں اپنے آپ بچائے۔ ایہہ رمضان المبارک نے ضروری چیزاں وچوں۔ اور پنجویں چیز جیہڑی، چار چیزاں ان ہو گئیاں، انہاں توں بچنا، بچاونا، حفاظت کرنی۔ اور پنجویں شے ایہہ وے کہ کھاونے پیونے نے اندر بہت زیادہ احتیاط کرنی۔ شام جیہڑے ویلے روزہ کھولنا تاں اوہ مال حلال تے کھولنا، حرام تے نہیں کھولنا۔ اگر میں کہیں نال دیہاڑی دھوکا کیتا، کہیں میں فراڈ لایا، جھوٹ بولیا، تاں ایہہ میرا رزق حرام ہے۔ حرام رزق تے جیہڑی افطاری ہوسی، اوہ روزہ ہی قبول نہیں ہونا، تاں اس دے بعد اگلے جیہڑے نتیجے مرتب ہونے، انہاں نال تک کے فائدہ ہوسی؟ تے رزق حلال تے افطاری کرنی، ان روزے دیاں ضروری چیزاں۔ اللہ تعالیٰ اساں انہاں ساریاں تے عمل نی توفیق دے۔ میں اج نی اس نشست وچ جیہڑی دو چار گلاں عرض کرنا چاہنا، انہاں ون دعا نے متعلق۔ رمضان المبارک نا مہینہ جتھے بہت سارے عجیب و غریب برکتاں نا مہینہ، تے ای خدا کولوں منگنے نا بھی مہینہ۔ یعنی اس نی جیہڑی روح ہے نا، اوہ روح تقویٰ، پرہیزگاری اور اللہ تعالیٰ نے اگے منگنا۔ آدمی اتنا کجھ اپنے رب کوں منگ گھنے اور اتنا اکٹھا کر گھنے کہ وت پوری زندگی اس واسطے اوہ بہوں تھی پوے جیہڑا اس روزے منگیا۔ اگر کوئی عبادت توں بعد دعا نہیں تاں اوہ عبادت بھی بے روح ہے۔ اللہ تعالیٰ بندیاں مجموعہ بنایا سوالات نا، حاجات نا۔ کوئی بندہ بھی کہیں وقت بھی مستغنی نہیں۔ اساں ہر وقت کوئی نہ کوئی شے لوڑ ہے، اسی محتاج ہاں، ہر وقت محتاج ہاں۔ تاں اللہ تعالیٰ اساں سوالات نا مجموعہ بنایا، حاجات نا مجموعہ۔ ایک عالم تے بڑی سوہنی گل لکھی، اس آکھیا، ایہہ جیہڑا اسی ہنج کرینے آں نا، ہتھ چینے آں، ایہہ اللہ اساں سرکاری پیالہ دتا وا۔ بھائی جناب، اساں مینڈے اگے ہنج پھیلینے رہو۔ تساں نا کم ہے اساں پھیلاونا، میڈا کم ہے اساں بھرنا۔ اور اساں میں ہی بھر سکنا، دنیا نی کوئی طاقت اساں بھر نہیں سکدی۔ ہاں جی، تے ایہہ سرکاری پیالہ جیہڑا نا، ایہہ سرکار نے اگے استعمال ہو سکنا۔ سرکاری شے کدی باہر استعمال کریسو تو ایہہ جرم ہے۔ اس توں فرمایا کہیں ہوری کوں نہیں منگنا، منگنا اسی کول ہے جیہڑا ایہہ پیالے بھر سکنا، جیہڑا دیون جاننا، جس کول خزانے ہن، جنہاں کوں کدی بھی ختم نہیں ہونا۔ دیکھو نا، دنیا تے کوئی جتنا مرضی وڈا سخی ٹکر رہے، اوہ کتنا دیسی؟ ایک واری دیسی، دوئی واری دیسی۔ جس کوں بندہ روز منگن وینا، اوہ دو ترے واری دیونے توں بعد آہنا، توں اویں ہی پینا، توں دی عادت بنائی ہوئی منگنے والی، توں ضرورت نہیں، توں عادت ہے۔ تاں لوگ نہیں دینے۔ یا ایک واری دیسن تاں دیونے نا انداز ہور ہوسی، دوئی واری دیونے نا انداز ہور۔ تے ادے پیرے نال، لو ان اولکم و آخرکم و انسکم و جنکم و حیکم و میتکم و رطبکم و یابسکم۔ اگر تساں نے اگلے، تساں نے پچھلے، تساں نے جینے، تساں نے موئے، تساں نے سنے، تساں نے سکے، تساں نے نکے، تساں نے وڈے، سب ایک میدان جمع ہو ونجن۔ اور جمع ہونے توں بعد سارے اپنی اپنی مرضی دے مطابق میرے کولوں منگن تے رج رج کے منگن۔ میں اگوں پیا آکھنا، منگن دیو نا، میں سکھاواں کہ ابھرو اے، کڈھو اندروں، اندروں بھی میں کڈھاواں تے منگنے نے ڈھنگ بھی میں سکھاواں۔ تے بعد ہر کہیں نا منگے وے اساں دے بھی دیواں۔ تاں فرمایا، میں خزانے وچ اتنی کمی بھی نہ آنی جتنی سمندر وچ کوئی سوئی لا کے پچھاں ہٹا گھنے، سوئی نال جیہڑا لگنا، اوہ وت بھی سمندر وچوں گھٹنا۔ میں ساریاں دے بھی چھوڑاں تے میں خزانہ چ اتنا بھی گھٹنا نہیں۔ ہاں۔ تو وت منگن بھی اسی کوں ڈھکنا، سوال بھی اسی اگے ڈھکنا۔ اور دنیا تے واحد داتا، اوی داتا وی ہک ایجھا داتا جیہڑا منگنے تے خوش تھینا، نہ منگو تاں ناراض تھینا، منگو تاں خوش تھینا۔ دنیا تے کیہڑا جیہڑا منگنے والا توں خوش ہووے؟ لوگ راتی دروازے بند کر چھوڑینے۔ دنیا تے وڈے توں وڈے سخی نے بھی راتی گیٹ، دروازہ، کھڑکی بند ہونی، سمنے نا ٹائم ہے، موبائل آف ہونے۔ اوہ پیا آہنا جیہڑے رات ادھی پونی تے میں پہلے آسماناں تے آ رہنا۔ ہاں جی، میری رحمت تھلے آ رہنی کہ کدائیں انج نہ ہووے کوئی منگے تے اس نے منگنے تے میری رحمت پہنچے نہیں، یا اوہ ایہہ سمجھے کہ رات پے گئی، ہن تے بوہا بند ہوسی۔ اوہ آہنا اس ویلے بوہے کے کھولنے تے بند کرنے نے، اس کہانی ہی میں چھوڑ دتا۔ میری رحمت آسمان دنیا تے آن کے آواز دینی۔ کہ هل من تائب أتوب له، هل من مستغفر أستغفر له، هل من سائل أعطيته۔ کوئی ہووے منگتا جیہڑا اٹھے، منہ چوں منگے تے میں دیواں۔ کوئی سائل ہووے تاں سامنے آوے، کوئی توبہ والا ہووے تاں اپنے گناہاں توں توبہ کرے، اور کوئی ضرورت مند اور حاجت مند ہووے تاں میرے سامنے آوے تاکہ میں اس دیاں دعاواں قبول کراں۔ تے میرے محترم، میں بہوں لمی تھوڑا، چونکہ ٹائم نہیں، صرف دو ترے اشارے کرنے ہن کہ رمضان دعا نا مہینہ، اور دعا ای عبادت نا مغز ہے۔ عبادتاں کرو تے وت دعا نہ کرو، اللہ ایجھا بندہ پسند نہیں۔ صبح توں گھن کے پچھا تک روزہ رکھیا، روزہ رکھنے توں بعد آ گئی افطاری۔ افطاری نا ٹائم ہے دعاواں نی قبولیت نا۔ حضور صلی اللہ علیہ وسلم نی حدیث ہے، آپ فرمایا، ترے بندیاں نی دعا رد نہیں ہونی۔ ہن جیہڑے ویلے دعا منگن، اللہ اپنے ذمے چا گھدا کہ میں انہاں تریں بندیاں نی دعا ضرور قبول کرنی۔ انہاں وچوں آپ فرمایا، پہلا آدمی روزے دار نی دعا افطاری نے وقت، ای رد ہو ونجے، سوال ہی پیدا نہیں ہونا۔ لیکن تھوڑا جیہا منگنے والے بھی تکنا چاہیے نا کہ جیہڑے ویلے منگنا پیا ہووے تے پورے یقین نال منگنا پیا۔ ساڈے کول جیہڑے ویلے ان فقیر تے منگتے منگنے، کیجیاں کیجیاں دعائیں دینے، کتنی کتنی لجاجت کرنے، کتنے کتنے اساں جملے آکھنے کہ کوئی جملہ اس نے دل نرم کر دے تے ماں خیرات پا ونجے۔ جیہڑے ویلے بندہ بندے کوں منگنا تاں او سوال اور عاجزی نہ کرے نا، جملے ابھرنا، دل نرم کرنے واسطے الفاظ ڈھونڈے نا۔ تاں اللہ پئے نے جیہڑے ویلے میڈے کوں بھی منگو تاں تھوڑا جیہا اس گل نا خیال کر کے تاں کرو کہ جس وقت بھی واسألوا اللہ، جس وقت اللہ تعالیٰ کوں تسی دعا منگو تاں موقنین بالاجابۃ، اس نی قبولیت نا تساں پورا یقین ہووے۔ جیہڑے ویلے دعا منگنے والے یقین نہ ہووے کہ میری دعا پتہ نہیں قبول بھی ہونی پئی کہ نہیں ہونی پئی، اللہ رہن وت ونج۔ ساڈے کول تے او منگے جیہڑا ساڈے تے پکا یقین رکھے کہ منگنا بھی اتھوں تے اسی دیونا۔ اس بوہے توں علاوہ کوئی بوہا نہیں۔ میں اسی بوہے نا منگتا ہاں، اسی بوہے نا سوالی ہاں، اسی بوہے نا بھکاری ہاں، اسی بوہے نا میں سوالی ہاں۔ فرمایا، یقین پورا رکھو، موقنون بالاجابۃ، دعا نی قبولیت نا یقین۔ اس توں بعد دعا منگو اور وت ویکھو قبول ہونی کہ نہیں ہونی۔ اللہ تعالیٰ نال شرطاں والیاں دعائیں نہیں منگنیاں۔ اگر انج کر دے، اگر انج کر دے، ایہہ اگر اگر والی گل نہیں۔ یا اللہ، میں آ گیا تہاڈے بوہے تے، اساں انج کر دے۔ اگوں اس دی مرضی کو دعا نی قبولیت۔ دعا نی قبولیت نے بھی ترے طریقے نیں۔ فرمایا، کدی اللہ تعالیٰ اوہ شے دے دینے جیہڑی تسی منگنے پئے ہونے ہو۔ بندہ ایہہ سمجھنا کہ جیہڑی میں منگی، ماں لبھ گئی تے میری دعا قبول ہو گئی۔ حضور فرمانے پئے کہ اللہ تعالیٰ کدی اوہ شے دے دینے جیہڑی تسی منگنے پئے ہو، کدی اس نا نعم البدل دے دینے۔ اوہ شے نہیں دینے، لیکن جیہڑی دینے اس نی منگی وئی توں بھی بہتر ہونی۔ تے اساں دسینے بھی نہیں بھئی تہاں دعائی نے بدلے وچ میں ایہہ دینا پیا۔ دینے اس توں بہتر، یا نعم البدل اس توں بہتر ہو گیا، یا علماء فرمانے کہ اس تے آونے والی کوئی مصیبت، بیماری، دکھ، تکلیف، اساں ٹال دینا۔ اساں تے نہیں پتہ ہونا میڈے تے کل کے آونا، لیکن اس نی او دعا جیہڑی اس منگی، اس نی ظاہری شکل وچ قبول نہیں ہوئی، لیکن اللہ فرمانے پئے، ضائع تاں اساں کرنی نہیں، اسی اس نے بدلے وچ تہاڈے تے بیماری، دکھ، تکلیف، تہاڈے تے، تہاڈی اولادی تے، تہاڈی بیوی بچیاں تے، تہاڈے گھرے تے، تہاڈی جیباں تے جیہڑی آفت آونی آہی، اساں او آفت ہٹا دتی۔ اصل تہاڈی دعا قبول کیتی۔ تے جنے اگر ان دوئیں کم نہ کراں، او شے بھی نہ دیواں تے اس دے بدلے وچ کوئی ہور بھی نہ دیواں، تاں اسی مومن نے اس دعائیاں سوہنا کج نوٹ کے تے سنبھال کے اپنے خزانیاں وچ رکھ دینے آں، قیامت دیہاڑے ہتھوں بدلہ دیساں۔ پتہ نہیں تساں گل سمجھ آئی یا نہیں آئی۔ ہن جیہڑیاں قبول ہونیاں پئیاں، او دنیا نے راہواں توں لبھنیاں پئیاں۔ تے جیہڑی ٹھپ کے رکھ چھوڑی، فرمایا او قیامت دیہاڑے جیہڑے میڈے کول آسی، تے میں او دعا یاد کرا کے، تے ای بدلہ اپنے ہتھوں دیساں کہ تہاڈی او دعا ہی میں قبول نہیں ہئی کیتی۔ تے تہاں دل وچ کوئی تھوڑا تھوڑا آیا بھی آیا، بھائی مہربانی نہ نے کیتی، کوئی دعا قبول نہ نے کیتی۔ بندہ نا جی، بندہ قبول ہو ونجے تمی شکوے کرے نا، نہ ہووے تمی کرے نا، انسان جو ہے۔ ایک اللہ والے کہیں نے پیسے دیونے تے بہت سارے بندے نے قرضہ دیونے۔ بیمار ہو گئے، لوگاں پتہ لگ گیا بھئی بابا ونجنے والا۔ یہ مولا رومی لکھیا مثنوی وچ۔ بندے آ گئے، انہاں آکھیا، مر گئے تے پچھوں کور دیسی؟ ایک، دوا، تریا، سارا پتہ لگا، گھر ڈھیر لگ گیا۔ اس اللہ والے آکھیا، اس آکھیا، وت میں کول تاں امن کوئی نہیں، تے میں ہن تساں کتھوں دیواں؟ ہن بہر ہے۔ انہاں آکھیا، جی دے یا جتھوں مرضی ہے دے، توں مرنا تے پچھوں کہیں دیونے؟ اتنا باہروں جنے ایک حلوہ ویچنے والا نکا جیہا چھوہر گزریا، او آوازاں پیا مرینا، آوے حلوہ گھن گھنو حلوہ۔ بزرگاں ایک اپنے نوکر آ کے فرمایا، ونج اساں اور سدیا۔ او باہروں جاگتے نپ کے گھن آیا۔ حضرت آکھن لگے، یہ بچہ حلوہ کتنا ہی تول؟ اس تولیا، اس آکھیا جی اتنا ہزارے روپے نا، 500 نا۔ اس آکھیا نا سارا کھوا دے۔ اے میرے مہمان آئے، گھر شے کوئی نہیں، نہ دے۔ اس حلوہ کھوا دتا، جاکو خوش ہو گیا۔ اس آکھیا پورے شہر وچ بھونے نالوں بہتر ہے تے ہکی جائی تھی سارا وک گیا۔ جیہڑے سارے کھا رہے ہیں، اس آکھیا پیسے۔ اس بزرگ اس آکھیا پیسے ہوون آ تے ہن کیوں بہون آ، تم ہی انہاں نال بہہ رہو۔ ہاں، تم ہی اتھے بہو۔ او تے جاکو تے اس آکھیا، میرا تے پیو مویا وا تے ماں وے، میں ماؤ کما کے دینا۔ تے میں جے گھر گیا ہوں تے میری ماؤ تے میرے تے کڈنا چاہونا۔ تے میں کی کریساں؟ جاگتے تے جناب حال حال کر دتی، رووے، چیکے۔ اتنا دروازے تے کوئی مرید آیا، اس حضرت ایک تھیلی دتی، تاکہ حضرت بڑے دل توں سب نہ پیوں، ٹائم نہیں پیا لبھنا، میری طرفوں ہدیہ قبول کرو۔ حضرت او تھیلی کھولی، جو کجھ آیا اتنے ہی پیسے آئے جتنے ہن قرض دار بیٹھے۔ سارا دے دتے، اساں جاگتیاں بھی دے دتے۔ جیہڑے لگے گئے نا، ہن اٹھ گئے۔ تے بزرگ اپنے رب نال لین ملائی۔ مولا روم فرمینے، ہتھ چائے نے تے پینے جیہڑے دے تے دتا نے، پر اج بستا بڑا کیتا نے۔ ای میں ماں گل اس توں یاد آئی بھئی بندے لبھ پوے تمی شکوہ تے کرے نا۔ پینا اج دتا تے ہم نے، پر اج شورا بڑا کر چھوڑے نے، شرمندہ بڑا کر چھوڑے نے۔ اگے شرمندگی بغیر دینے ہو، اج ہی نکی جئی آ کنڈا آ گھنو، سوئی پوڑی نے، بستی کرا دتی نے۔ بندے اتنے اکٹھے ہو گئے بوہے تے، تے جناب بہہ رہے ہیں۔ تے یقین تے ماں آیا کہ دیونا تو دوے، کیونکہ میں نہ اپنی اولادی واسطے قرضے چائے نہ کہو، میں تے دین واسطے قرضے چائے، لوگاں تے خرچ کرے نہ رہا۔ ماں پتہ ہے تساں دیونا، پر اج دتا تھوڑا جائیں گے، رسوا کیتا نے۔ اللہ تعالیٰ اے الہام کیتا۔ اللہ فرمایا، دیونا تاں اساں ہی آیا، پر ان جتنے تہاڈے کول بیٹھے ہیں نا، ان سارے منگنے والے بیٹھے ہیں، انہاں چوں روونے والا ہک بھی نہیں۔ نہ سمجھے، ان سارے منگنے والے، ان منگنے والے تے میں نہ دینا، جیہڑے روونے والا آیا تے میں سارے نی جھول بھر دیتا۔ سبحان اللہ۔ تے منگنے نا ڈھنگ بھی تو ہونا چاہیے نا، کہ منگنے والا منگنا کی کون پیا؟ اگر دروازے تے بہہ ونجے، ٹک ونجے، تے دعائی وچ طاقت تے قوت ہووے، تے یقین ہووے کہ چشمہ یہیں سے نکلے گا، تے وت تو چشمہ اتھوں کڈھ دینا۔ جیہڑے دعائی والا آپ ہی شکے چ اے، پتہ نہیں قبول بھی ہونی پئی کہ نہیں ہونی پئی۔ تے فرمایا، اے جیاں دعائیاں اساں کدے نہیں قبول کیتیاں۔ موقنین بالاجابۃ، دعا منگو، چس آ ونجے، منگنے والے ہیں بھی، تے وت دیونے والے ہیں۔ ہاں جی، کہ وت تساں نی ضرورتاں او پوریاں کرے، اپنی رحمت نے دروازے کھولے، اور وت اس وقت او ان ہونیاں بھی ہونیاں کر دینا، ناممکناں بھی ممکن کر دینا۔ اور میں انج نہ پینا، قرآن بھرا پیا۔ جنہاں لوگاں دعائیں، اللہ تعالیٰ انبیاء نا ذکر کیتا اور نبیاں نا ذکر تے ولیاں نا ذکر، دوہاں نا کر کے اللہ تعالیٰ انہاں تے جیہڑے انعام کیتے نا، انہاں انعاماں نا ذکر کیتا نے کہ حضرت نوح اساں طوفان چوں کڈھ دتا، حضرت سلیمان ہی دتا، حضرت داؤد ہی دتا، حضرت ایوب ہی دتا، یونس ہی دتا، حضرت لوط ہی دتا، حضرت یونس مچھلی نے پیٹ چوں کڈھیا، زکریا آریاں تھلوں یحییٰ اولاد دتی، زکریا اولاد دتی، اور جناب انہاں دکھاں چوں کڈھ کے وت حضرت مریم نا ذکر کر کے کہ اساں انہاں تے اپنی نعمتاں دے دروازے کھولے۔ انہاں سارے نیک بندیاں نا ذکر کر کے ایہہ مسجد نا بھائی رنگ روغن بھی ہویا تے بڑا خرچہ ہویا، 2.5، 3 لکھ روپے۔ اگے بھی عرض کیتا ہے، رمضان نا مہینہ بھی آوے، تھوڑا جیہا ہتھ کھول کے خرچ کرے۔ رمضان وچ خرچ نا بھی حکم ہے۔ اللہ تعالیٰ اساں چھڑے مال نیکی دے لاونے نی اساں توفیق دے۔ اللہ انہاں ساریاں نا ذکر کر کے فرمانے پین، انہم کانوا یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانوا لنا خاشعین۔ اللہ پہنے نے جنہاں نا میں ذکر کیتا، جنہاں دیاں جھولیاں بھریاں ہوئیاں ہن، ان بھری ہوئیاں جھولیاں آلیاں میں جھولیاں کیوں بھر کے دتا؟ فرمایا انہاں وچ دو خوبیاں ہیاں۔ ایہہ نہیں کہ میرے نبی ہے، میرے ولی ہے، ایہہ ذکر نہ نہیں کیتا۔ فرمایا انہاں وچ دو گلاں، جنہاں دو گلاں پچھے میں انہاں دیاں جھولیاں بھر دتیاں۔ اک تاں یسارعون فی الخیرات، کوئی نیکی انہاں لبھ پویا، دس پویا، ہن اس نیکی نے پہلے بھج پونے، اس چھوڑے نے نہیں۔ کوئی نیکی، کئی وقت نیکی نا موقع آ گیا تو انہاں ایہہ نہیں سوچیا کہ یارا، اساں پتہ نہیں ایہہ نیکی کیتی تے ایہہ نقصان نہ ہو جائے تے ایہہ گھاٹا نہ ہو جائے۔ پنجابی چ آکھاں، انہاں گھاٹا سوچیا ہی نہیں۔ اک تے دوئی انہاں نی خوبی ایہہ وے کہ انہاں کوئی لمحہ مینڈے توں منگے بغیر نہیں گزاریا۔ یدعوننا رغبا ورہبا، مینڈے توں امیداں بھی رکھنے ہے، مینڈے توں ڈرنے بھی ہے، لیکن دعائیں ہر ویلے پئے کرے نے۔ انہاں دعاواں نی برکت نال میں انہاں دیاں جھولیاں بھری رکھی۔ اس میں اساں جتھوں گل شروع کیتی نا، اساں بھیڑ ایہہ وے کہ اسی عبادت کرے نے ہاں، عبادت توں بعد جڑے گھننے نا ٹائم ہے، اس ٹائم اسی دعا ہی نہ مانگ۔ ابو داؤد شریف نی روایت ہے، اک حضور نماز نا سلام پھیرا، جماعت کرائی، سلام پھیر دیتا۔ جوں ہی حضور سلام پھیرا تو اک بندہ اٹھ کھڑا اور اٹھ کے فٹ اس نماز نی نیت بنھ گئی۔ سنتا نہیں۔ آپ تے ویکھنے پین نا، کریم بھی ہون تے مہربان بھی ہون۔ پر حضرت عمر اٹھے، اٹھ کے ونج کے اساں گچی توں نپ کے بہوا دتے۔ نماز نیت کیتی۔ ہن کوئی ہور بندہ انج کرے تاں تسی آکھو نہیں، نماز بنھوا سٹیس۔ ابو داؤد نی روایت ہے، حضرت عمر اساں نپ کے بہوا دتے۔ فرمایا، اے یہود و نصاریٰ ایہہ کم کرے نے کہ انہاں نیاں فرضاں وچ تے انہاں نیاں نفلاں تے سنتاں وچ کوئی فرق نہیں ہونا۔ بہہ کے کوئی ذکر کر، کوئی دعا منگ تے اس توں بعد وت سنتاں پڑھ۔ تو ایڈی ابالے۔ حضور صلی اللہ علیہ وسلم نکے نکے مسکرانے پین اور حضرت عمر نی تائید کرنے پین اور اک جملہ فرمایا کہ اے عمر، اللہ تعالیٰ تہاڈے ذریعے ہی لوگاں سدھا کرے نے۔ ہاں جی، ایہہ جیہڑا ایہہ فرق کرے نا، اللہ تعالیٰ فاروق توں ہی بنایا۔ ہاں جی، کہ جناب، یعنی تو بالکل ٹھیک کیتا۔ ایتھے میں ایتھے کدی کدی دیگر پڑھے نا، اوہ قاری زبیر ہوری تے بھی کتاب پڑھنے، تھوڑا جیہا لما کر چھوڑے، میں تے کتاب بھی کدی نہیں پڑھی۔ دستی میں دعا کرا دینا۔ تمی جناب بندے جڑے مسیت توں نکلنے سلام پھیر کے، جپینا ان ودے پئے نا کہیں کھول دتا۔ پچھے بندے نماز پڑھنے پئے، انہاں اتوں دھرکا پئے مرے نے، چھالاں پئے مرے نے۔ بھائی جناب شکر ہے نماز مکی، 3 منٹ نی، 4 منٹ نی نماز ہے۔ دعا منگنے نی توفیق نہیں، 2 منٹ بہونے نی توفیق نہیں کہ یار میں آخر فرض پڑھے، فرض کوئی نکی جئی عبادت ہے؟ فرمایا جیہڑی دعا نی قبولیت نے اوقات ہن، انہاں وچوں فرض نماز بھی ہے کہ فرض نماز توں بعد جیہڑے بندہ اپنے رب نی ڈیوٹی تے نوکری کر رہا نا، تاں اللہ اس دیاں منگیاں ہوئیاں دعاواں قبول کرے۔ اسی نسنے آں، بھجنے آں، اور دعا بھی اوہ جیہڑی امام صاحب پڑھنے دو لفظ، ایہہ کوئی دعا نہیں۔ اپنی دعا پنج ٹائم نہ کر سکنے تے پنجاں نمازاں چ ہک ہی نمازاں توں بعد تک کر گھنو، 10 منٹ، 15 منٹ دعا۔ اور میں ساں اگلی گل بھی دس، حضرت علماء لکھ رہے ہیں حضرات کہ بندے جس توں اللہ ناراض ہون نا، کی کن ماں پتہ لگے کہ میں توں اللہ راضی ہن کہ ناراض ہن؟ بڑا آسان نسخہ۔ فرمایا، سب توں پہلے اللہ بندے کولوں دعا نی توفیق کھس گئے۔ جس توں ناراض ہون، اساں فرض نی توفیق دینے، نماز نی توفیق دیسن، تلاوت نی دیسن، تہجد نی دیسن، ایہہ توفیقاں دینے رہسن، لیکن دعا منگنے نی لذت اللہ کھس گئی۔ سب توں پہلے بندہ دعائی توں محروم ہونا اور وت آہستہ آہستہ اوہ ساریاں عبادتاں توں محروم ہو وینا۔ دعا پہلی چیز ہے۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرمینے کہ کدی بھی ماں ایہہ ارمان نہیں لگا کہ میں دعا منگی تے میری قبول نہیں ہوئی۔ میں جاں بھی منگی، میرے رب قبول کیتی، جاں بھی منگی، قبول کیتی۔ ماں ہکا ڈر لگا رہنا کہ کدائیں اوہ دیہاڑا نہ آ ونجے جس دیہاڑے اللہ میں کولوں دعائی نی توفیق چا گھنے۔ یعنی دعا نی توفیق نہ ملنا، ایہہ خطرے نی علامت ہے۔ جس دعا منگ دی، اساں کوئی خطرہ نہیں، اللہ ضرور دعا قبول کریساں۔ اور میں تساں دساں کہ دعا نی قبولیت واسطے دو ترے راستے میرے رب رکھے وین، کوئی نہ کوئی شے اپنے بندیاں ضرور دیساں۔ لیکن دعا بندہ منگے تاں سہی نا۔ افطاری نے ٹائم دعا قبول ہونی۔ میں عرض پیا کرنا ہوں، ترے بندیاں نی دعا قبول ہونی۔ روزے دار نی، فرمایا عادل اور منصف بادشاہ، اس نی دعا بھی اللہ رد نہیں کرے۔ اور تیسرا فرمایا مظلوم، جس تے کہیں ظلم کیتا، چاہے اوہ کافر ہی کیوں نہ ہووے، اللہ اس نی دعائیاں ستاں آسماناں توں اتے چا گیا۔ حضور فرمایا نا، ترے بندیاں نی دعا کہیں ویلے بھی رد نہیں ہونی۔ انہاں چوں ہک روزے دار ہے، اور ساڈے واسطے اج روزے چلنے پین، اجے دوآ روزہ رمضان المبارک شروع ہو گیا، دعاواں نا مہینہ۔ اور دعا محتاج بن کے، عاجز بن کے، بے بس بن کے، اور اپنی فقر اور مسکنت نا اظہار کر کے۔ جیکوں میں آکھیا نا، منگنے والے منگنے، فرمایا انج منگو کہ یا اللہ میں محتاج ہاں، میں تیرا بے بس ہاں، میں بھکھا ہاں، توں میری بھکھ مٹا دے، میں تسا، میں ننگا۔ اتنی عاجزی اور بے بسی نے اظہار کرے۔ حضور صلی اللہ علیہ وسلم ہک صحابیاں ویکھیا، کپڑے لاہے ویس تے دھپاں تے گرم زمین تے لیٹنا پیا تے رونا پیا اور اپنے آپ خطاب کر کے پیا آکھنا کہ ساری رات أجيفة في الليل، ساری رات مردار بن کے ستا رہنا، وبتال بالنهار، تے ساری دیہاڑ بیکار پیا رہنا، نہ تہاڈی دیہاڑ کہیں کھاتے نی، نہ تہاڈی رات کہیں کھاتے نی، اور انج اپنے آپ اس گرم زمین تے پیا لٹھینا۔ حضور تے نظر پے گئی، اٹھ کے آپ نے کول لگا گیا، یا رسول اللہ، ماں اپنے نفس توں بڑا خطرہ لگا تے میں اس انداز دی دعا منگنا پیا ہوں۔ مطلب ایہہ وے کہ اگر میں غلط کرینا پیا تو یا رسول اللہ، ماں معاف کر دیو۔ حضور فرمایا، دعا منگ، اس ٹائم اللہ آسماناں تے فرشتیاں نے سامنے تہاڈے تے فخر پیا کرے۔ تہاڈی ہی عاجزی، تہاڈی تواضع، تہاڈی بے بسی نا جیہڑا اظہار ہے نا، قبولیت نے بوہے لتھے پین، اترے کر منگ۔ اللہ تعالیٰ تہاڈے تے فرشتیاں نے سامنے فخر کرے نے۔ کدی کدی سرے توں ٹوپی لاہ سٹو، بٹن کھول دیو، او مسکین اور ہک یتیم بن کے خدا نے دروازے تے جھک ونجو اور وت تسی قبولیت نے آثار ویکھے کہ میرا رب دعاواں، صحابہ کرام نیاں دعائیں ہنڈے تے نہیں نا۔ انھے بینا ہو گئے، اکھیاں نے نور واپس آ گئے، نکلے ہوئے آنے اپنی جائی تے رکھے، ٹھیک ہو گئے۔ دریاواں نے کناریاں تے ونج کے سمندراں خطاب کر کے اللہ تعالیٰ کول دعا منگ کے سمندر کول راہ منگیا، سمندر راہ دے دتے۔ ایہہ انجے تے نہیں ہو گیا، ایہہ انہاں نیاں دعاواں نال ہویا۔ جس وقت انہاں نیاں بارشاں بند ہو گئیاں تو انہاں بارشاں واسطے اللہ تعالیٰ کول دعائیں منگیاں، تو دعائیاں نے قبول ہونے توں پہلے دعائی نی قبولیت نی بشارتاں آئیاں۔ حضرت عمر نے دور وچ قحط پے گیا، حضرت عمر صحابہ باہر گھدا، فرمایا، آؤ اج ذرا کھل کے دعا کراں تے گلاں کراں اپنے رب نال کہ مہربانیاں کرے، اتنا قحط پے پیا، بارش نہیں ہونی پئی۔ حضرت عمر ونج کے دعا منگی تے عمر نی دعا آئی۔ نہیں، میں دسینا وا، تسی سبحان اللہ ٹھیک آ۔ حضرت عمر پئے آہدن، یا رسول اللہ، میں عمرے تے وینا پیا۔ آپ فرمایا، عمر، عمرے تے ونج تے اپنیاں دعاواں وچ اساں بھی بھلائیں نہیں۔ حضور فرمانے، اس توں حضرت عمر فرمانے، ساری دنیا دیاں ماں نعمتاں مل ونجن، حضور نا ہی جملہ میرے واسطے سب توں وڈی نعمت۔ کہ اللہ نے نبی ماں پیا آکھنا کہ عمر، اساں اپنیاں دعاواں وچ بھلائیں۔ اس توں علماء لکھیا کہ ہک اپنیاں بھی دعائیں قبول ہونیاں، ہک جیہڑے امت نے نیک لوگ ہون، انہاں نیک لوگاں کول بھی دعا کرواؤ۔ جیکوں حضور صلی اللہ علیہ وسلم اتھے حضرت عمر پئے آکھنے، اور وت حضرت عمر ہی فرمایا کہ اویس قرنی اے، جیہڑے ویلے ملسیں تاں اس کوں اپنے واسطے وی دعا کرائیں تے میری امت واسطے وی کرائیں۔ یعنی حضور ہی دسیا کہ اس نیاں دعائیں قبول ہونیاں۔ تے حضرت عمر آپ نڈھا دعاواں آلا۔ حضرت حسن بصری ہے، انہاں نی والدہ اپنی باندیاں دتا، فرمایا، نکا پیدا ہویا، حضرت عمر نے دور وچ حسن بصری پیدا ہوئے۔ انہاں نی والدہ اپنا بچہ حضرت عمر دے چوایا کہ ونجو دعا کرو۔ اس دور نے لوگ صحابہ دے اپنے بچہ چوینے۔ حضرت ابو حنیفہ نے والد جیہڑے ویلے پیدا ہوئے، تاں ابو حنیفہ نے دادا انہاں چا کے حضرت علی کول کھڑے۔ حضرت علی انہاں دعا دتی۔ امام ابو حنیفہ فرمینے، میریاں رگاں وچ جتنا علم ہے، ایہہ علی نی دعائی نی برکت نال۔ حسن بصری آں اس چا کے کھڑے کہ حضرت، ایہہ اس نی ماؤ متا دعا دیو۔ حضرت عمر ترے دعائیں دتیاں۔ فرمایا، اللہم فقہہ فی الدین، اللہ اساں جاکتے عالم بنائیں، اساں دین نا سمجھدار بنائیں۔ وحببہ الی الناس، اور لوگاں نے دلاں وچ اس نی محبت پا دے۔ نکا جیہا بچہ، حببہ الی الناس، اور واجعلہ فوق کثیر من الناس، اور لوگاں وچ بہوں لوگاں تے اساں فضیلت دیں۔ ان ترے دعائیں حضرت عمر دتیاں حسن بصری ہیں۔ میں اس توں آکھیا کہ عمر آپ نڈھا دعاواں آلا۔ اس تے علماء فرمینے کہ سبحان اللہ، اللہ حسن بصری ہیں جیہڑی فقاہت دتی۔ حضرت حسن بصری نے فقہی اقوال ست جلداں وچ علماء نقل کیتے۔ ست جلداں بنیاں حسن بصری نی فقاہت نیاں۔ اور حسن بصری فقہاء وچوں ایک مستقل فقیہ اور مجتہد ہے۔ ایہہ حضرت عمر نی دعا ہے۔ اور حببہ الی الناس، اساں لوگاں نے نزدیک محبوب بنا دے۔ اس نی محبوبیت میں تساں کی دساں کہ حجاج بن یوسف کئی واری حسن بصری آں قتل کرنے نا ارادہ کیتا، اپنے دربار وچ طلب کیتا اور حسن بصری دربار وچ آئے، لیکن جو حجاج حسن بصری آں ویکھنا ہے تاں اپنی جائی توں کھڑا ہو اور کھڑا ہو کے آکھنا، انت احب الناس الی۔ حسن، میں کے کراں، توں کہ میں کاوڑ تے بڑی جیہڑے فتوے دینا، لیکن جیہڑے وی توں سامنے آنا نا، تاں کائنات وچ سب توں زیادہ توں میریاں نگاہاں وچ محبوب ہووے۔ حجاج نیاں نظراں وچ وی جیہڑا محبوب بننا پیا، پچھوں فاروقی دعا کھڑی۔ جیہڑی تلوار باہر نکلن نہیں دینی۔ 1 لکھ بندیاں قتل کیتا، حسن بصری آں قتل نہیں کر سکتے۔ اور واجعلہ فوق کثیر من الناس، اساں لوگاں تے غالب کر دے۔ اج 1400 سال توں بعد وی حسن بصری، حسن بصری منبر تے محراباں تے ہونی پئی۔ جو کجھ حسن بصری محنت کیتی، اوہ تاں کیتی، لیکن ہن اس تے وی حسن بصری آں دتیاں تے فاروقی دعائیں دے۔ حضرت عمر صحابہ کھڑے، فرمایا، آؤ اج دعا منگاں۔ دعا منگی، صلاۃ استسقاء پڑھی، چادر الٹی، دعا منگ کے واپس آئے۔ اجے گھر واپس نہیں آئے کہ مدینہ بارش نال جل تھل ہو۔ ایہہ تاں دعا قبول ہوئی نا۔ میں ایک گل تساں عرض کرنا چاہنا، جیہڑے ویلے مینہ لہہ گیا تاں باہر نے کوئی دیہاتی تے بدو مدینے آئے۔ انہاں حضرت عمر آکھیا کہ فلانے دیہاڑے اساں بدلاں وچوں آواز سنی کہ بدل پئے آکھنے، اتاک الغوث ابا حفص، اے عمر، تہاڈی مدد آنی پئی، بدل آنے پین، تہاڈیاں دعائیاں آسماناں تے پہنچ گئیاں۔ تسی پچھلے نہ ابھرے۔ جملہ سنے ذرا تے وت اگر مزہ آوے تاں ابھر پوے۔ دنیا تے ہزاراں لوگ ہن جنہاں دیاں دعاواں نال مینہ لتھے، اسے کوئی شک نہیں۔ لیکن اس خطاب نے پتریاں ایہہ اعزاز حاصل ہے کہ مینہ بھی لتھا تے بدلاں ناں گھن کے خوشخبریاں بھی دتی۔ بدلاں وچوں ناں سنینا پیا کہ ایہہ بدل کہیں ہوری جائی نہیں، ایہہ بدل فاروق اعظم نی دعائی نے بدلے چ۔ اتھے ونج کے تد وسنا، اتاک الغوث ابا حفص۔ اور ایک واری قحط پے گیا، حضور ایک صحابی، حضرت عمر دعا مانگی، یا اللہ بارش دے دے، بڑی لوڑ ہے۔ صبح ایک صحابی حضور آئے حضرت عمر کول، انہاں آکھیا، اج راتی خواب وچ میں حضور نی زیارت کیتی اور حضور ماں فرمایا، عمر دس دے کہ مینہ آنا پیا۔ عمر نے نہ، عمر دس دے کہ بارش آنی پئی، توں گھابر نہیں۔ میں وت عمر شروع ہو گیا ہوں تاں کم لما سارا۔ ای دعاواں والا نڈا، دعائیں قبول ہونیاں۔ اللہ فرمانے پین، منگو تے نہ دیواں تے وت گلہ کرو۔ جیڑھے سمندر واہنے پین تے وت بندہ اتھوں خالی ہتھ ٹکر آوے، تے وت روزے نے مہینے وچ جسے دعاواں اللہ قبولیت نی اتنا اہتمام کیتا وا کہ عرش چاونے والے فرشتیاں بھی حکم ہے کہ اپنیاں تسبیحاں چھوڑ دیو، امت محمدیہ نے روزے داراں نیاں دعاواں تے آمین آکھ۔ تے جیڑھے عرش والے آمین آکھنے پین تے دعاواں قبولیت نا اس توں زیادہ موسم کیڑا؟ اس توں میرے محترم، جتھے ای تلاوت نا مہینہ، روزے نا مہینہ، گناہاں توں بچنے نا مہینہ، اتھے ای خدا کولوں منگنے نا بھی مہینہ۔ لیکن منگنے واسطے تھوڑا جہا زور لاونا پوسی، ٹل لاونا پوسی، روونا پوسی۔ امام بخاری بچپن، بس میں آخری گل پیا کرنا، امام بخاری بچپن نابینا ہو گئے، یتیم بھی ہے، اتوں نابینا ہو گئے۔ تے یتیم بچہ تے ہکلی اس نی ماں، اس تے کے گزرنی پئی؟ ماں روئی تے بڑی روئی اللہ اگے، بھئی یا اللہ، ہک پتر دتا ای، میں ایسا عالم بناونا ہے، ایسا محدث بناونا ہے، ای تاں اکھیاں چوں نابینا ہو گیا۔ تاں حضرت ابراہیم نی زیارت ہوئی۔ حضرت ابراہیم، حضرت امام بخاری نی والدہ خواباں وچ آئے اور فرمایا، إن الله تعالى قد رد بصر ابنك بكثرة دعائك وببكائك۔ دو جملے فرمائے۔ فرمایا، اج فجری اٹھ کے تک گھنے، میرے رب تہاڈے پترے نیاں نگاہواں موڑ دتیاں تے اکھیاں موڑیاں اس توں جیڑھی توں رنی تے جیڑھیاں توں دعائیں منگیاں۔ تد ماؤ نی دعا تے تہاڈا روون، گئی وئی بینائیاں واپس گھن آیا۔ اکھ کھل گئی، اٹھ کے فوراً بیٹے تکیا تاں اکھیاں نا نور بیٹے نا واپس آ گیا۔ تے میرے محترم، بینائیاں بھی مڑ آنیاں، بیماریاں بھی ٹل وینیاں، آئیاں وی آزمائشاں بھی پراں مڑ وینیاں۔ جیڑھے وے مومن اپنا کلا ٹھوک کے اپنے رب کول بہہ ونجے نا، تو بس اللہ پیارے نال اساں شرم آنی کہ ساڈا بندہ آوے اور اسی اس دیاں جھولیاں خالی کراں۔ اس توں میرے محترم، دیہاڑے اجے بہوں نے، منگو اپنے رب کول، تے رج رج کے منگو، تے وت اس منگنے نیاں بہاراں تکو۔ اللہ ماں بھی توفیق دے اور تساں بھی۔ وآخر دعوانا الحمدللہ رب۔